الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا نبی نور اللہ۔ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد۔ دوستو، ماہ رمضان المبارک دا مبارک مہینہ جا رہا ہے۔ اج 14واں روزہ ہے۔ ماہ رمضان المبارک دا دوسرا اشرہ جڑا ہے وہ مغفرت دا جا رہا ہے۔ ماہ رمضان المبارک دا مہینہ قبولیت دا مہینہ ہے۔ یہ دعاواں نو قبول کرنے والا مہینہ ہے۔ اللہ تعالیٰ دیاں رحمتاں لٹن والا مہینہ ہے۔ اس مہینے دے اندر 3 دعاواں ضرور کرنیاں نے۔ پہلی دعا کہ یا اللہ ساڈے دلاں دے اندروں غیراں دی محبت کڈ کے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی محبت ساڈے دلاں دے اندر پیدا فرما دے۔ دوستو، جنی دیر تک ساڈے دلاں دے اندروں غیراں دی محبت نہ نکلی، ساڈے دلاں دے اندر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی محبت نہ پیدا ہوئی، اُنی دیر تک اسی کامیاب نہیں۔ اور دوسری دعا یہ کرنی ہے کہ یا اللہ اسی گناہگاراں، اسی سیاکاراں، اسی بد ایمالاں، جو کچھ بھی ہاں، یا اللہ اسی تیرے محبوب نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے امتی ہاں۔ ساڈے دلاں دے اندر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے عاشق رسولاں دی محبت ساڈے دلاں دے اندر پیدا فرما دے۔ اگر ساڈے دلاں دے اندر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی عاشقاں دی محبت پیدا ہو گئی تو اسیں کامیاباں، اور عاشق رسولاں دے نال ساڈی محبت یا اللہ قائم کر دے۔ ساڈے دلاں دے اندروں گستاخ رسول نو عملی طور دے اتے یا اللہ ساڈے دلاں دے اندروں بائیکاٹ کر دے۔ یہ دعا کرو کہ یا اللہ میں دعا کرنا کہ یا اللہ عملی طور دے اتے میں گستاخ رسول دے کولوں بائیکاٹ کرنا، میرا گستاخ رسول دے نال کوئی تعلق نہیں۔ اگر میرا تعلق ہے تو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے عاشق رسول دے نال محبت ہے، جڑا نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی محبت دل دے اندر رکھدا ہے۔ یا اللہ میری محبت انہاں دی محبت میرے دلاں دے اندر پیدا فرما دے۔ میرا زندگی دے اندر میری جتنی بھی زندگی گزر گئی ہے یا جتنی بھی گزرنی ہے، یا اللہ مینوں گستاخ رسول دے کولوں محفوظ فرما دے، اور عاشق رسولاں دے نال ساڈی محبت پکی فرما دے۔ یہ دعا کرنی ہے۔ اور تیسری دعا یہ کرنی ہے کہ یا اللہ ساڈا اعمال، ساڈا کردار نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جس طریقے کار دے مطابق زندگی گزاری ہے، جس طرح نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے صحابہ اکرام رضوان نے زندگی گزاری ہے، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے صحابہ اکرام نے علیہ اجمعین نے اس طریقے کار دے مطابق زندگی گزاری ہے،
کہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم تو جان بھی قربان ہے، مال بھی قربان ہے۔ نہ صحابہ کرام علیہ رضوان نے جان دی پرواہ کیتی ہے، نہ مال دی پرواہ کیتی ہے، نہ دل دے اندر یہ محبت رکھی ہے کہ میری زندگی لمبی ہو جائے، نہ یہ محبت رکھی ہے دل دے اندر صحابہ کرام نے کہ ساڈی زندگی دے اندر زیادہ تو زیادہ مال آ جاوے۔ اگر مال آیا بھی ہے صحابہ کرام علیہ رضوان اللہ تبارک و تعالیٰ دی عطا دے نال جو مال ملیا ہے، صحابہ کرام نے یہ دعا کیتی ہے کہ یا اللہ ساڈا مال بھی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم تو قربان اور ساڈی جان بھی قربان ہے۔ یہ دعا کرنی ہے کہ یا اللہ ساڈا اعمال، ساڈا کردار جڑا ہے یہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صحابہ اکرام علیہ رضوان علیہ اجمعین جیسا ہو جاوے۔ تو جنی دیر تک ساڈا رہن بہن سہن جڑا اے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے عاشق رسولاں دے نال نہ ہویا، ساڈے دلاں دے اندر دنیا دی محبت ہی سما گئی اور دنیا دی محبت ہی رہی، دنیا دے نال ہی محبت اسی کرتے رہے، اونی دیر تک اسی کامیاب نہیں۔ اگر جے اساں کامیاب ہونا ہے تو پھر یہ دعا کر کہ یا اللہ جس طرح نبی پاک علیہ السلام دے صحابہ اکرام علیہ رضوان نے زندگی بسر کیتی ہے، صحابہ اکرام علیہ رضوان نے زندگی بسر کیتی تو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے طریقہ کار دے مطابق زندگی بسر کیتی ہے، تو صحابہ کرام علیہ رضوان دے اجمعین دے دلاں دے اندر نبی پاک علیہ السلام دی محبت موجود سی، تے تاں ہی 313 جڑے سن وہ 1000 لشکر دے اتے جڑے سن وہ وزنی سن۔ تے اگر ساڈے بھی دلاں دے اندر نبی پاک علیہ السلام دی محبت سما گئی تے اسی پاویں تھوڑے بھی ہواں گے لیکن ساڈے اگے ہزاراں دے لشکر جڑے نے وہ کوئی گل نہیں۔ اگر نبی پاک علیہ السلام دی محبت ساڈے دلاں دے اندر پیدا ہو گئی تو پھر سانوں کسے چیز دی کوئی پرواہ نہیں، کسے چیز دی کوئی رکاوٹ ساڈے اگے نہیں بن سکتی۔ دعا ہے کہ اللہ تعالیٰ یہ سانوں 3 دعاواں ماہ رمضان المبارک دے مہینے دے اندر اچھے طریقے دے نال سانوں یاد کرن دی توفیق عطا فرمائے، اور یہ 3 دعاواں اگر ساڈیاں قبول ہو گئیاں تو سمجھو کہ ساڈے ماہ رمضان المبارک دے مہینے دے روزے رکھے ہوئے جڑے نے وہ قبول ہو جان گے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈے دلاں دے اندر نبی پاک علیہ السلام دی محبت پیدا فرمائے۔